تمام دے واسطے سعادت دارین عطا فرمائے۔ جتنے دوست احباب دور و نزدیک تو دین حق دی محبت لے کے اس محفل پاک شریک ہوئے ہو، پروردگار عالم جل شانہ تمام نو قدم بقدم رحمتاں، سعادتاں اور برکتاں نصیب فرمائے۔ اس وقت جناب رانو جڑا موضوع سناونا ہے اس دا عنوان ہے حضور دی آمد اور یہودیاں دی مخالفت نبوی، یعنی نبی صلی اللہ تعالی علیہ وسلم دی مخالفت جڑی یہودیاں نے کی تھی۔ یہود او قوم نے جڑے پہلے بہت عزت والے شمار ہوندے سن، کیونکہ انہاں وچ اللہ تعالی نے 40,000 دے قریب کم و بیش انبیاء پاک علیہم السلام مبعوث فرمائے، اور کوئی تقریباً 17 صدیاں تک انہاں دی یا اس دے قریب 15-17 صدیاں انہاں نے دنیا دے اتے حکومت کیتی ہے یا سپر پاوری کیتی ہے یا اپنی مملکت تے نظام ملک انہاں چلایا ہے تے دنیا وچ انہاں دا نام رہا ہے۔ یہ اتنی بلا قوم ہے، یعنی اتنے عرصہ، اتنا وقت، اتنا پرانی قوم، تے پھر انہاں دا مسلسل حکمرانی کرنا اور انہاں دا نام تے شہرت دنیا دے وچ مسلسل رہنا، کیونکہ شہرت بڑی ایک مصیبت ہوندی ہے۔ میں خود اس تو گزر چکیا تے یہ شہرت بھی ایک مصیبت ہے۔ ہن اس دی وجہ نال یہ لوگ بڑے مشہور تے بڑیاں بادشاہیاں والے لوگ سن، لیکن سید الانبیاء پاک دیاں چونکہ بشارتاں بنی اسرائیل دے انبیاء پاک آوندے رہے تے آن کے دیندے رہے، اس وجہ نال انہاں یہود دے وچ نبی پاک سرکار دی آمد دے واسطے ایک دلی طور تے او محبت جڑے نبی پیدا کر کے گئے سن او والا ایک فکر انہاں دے وچ موجود ہے سی۔ جیسے لے ایک قوم بنی اسرائیل چونکہ انہاں وچ ایک قوم پرستی دا مادہ او آخر تے اتنا عام پھیل گیا سی، اے آخدے سن بس ساڈا نسب تے ساڈی برادری تے ساڈی شہرت تے ساڈی عزت، اسے ہی چیز دے اتنے پجاری بن گئے سن کہ انہاں نے جیسے سید الانبیاء پاک تشریف لے آئے نے تے اس وقت انہاں نے انکار کر دیتا، محض اس وجہ تو کہ ساڈے نسب دے وچ تے ساڈے خاندان تے قبیلے وچ کیوں حضور تشریف نہیں لے آئے۔ حالانکہ تورات وچ، زبور وچ، انجیل وچ پروردگار جل شانہ نے جو اوصاف محمدی بیان فرمائے، جو اذکار طیبات اللہ تعالی نے بیان فرمائے، اے دل نال تسلیم کر دے سن تے کہندے سن کہ جدوں او نبی تشریف لے آون گے نا تے اس ویلے اساں انہاں دا ساتھ دیاں گے، حمایت کران گے تے دنیا تے چھا جاواں گے۔ او دنیا تے چھاون والا تے دنیا دی شہرت تے عزت تے حکومت اسے ہی دی طلب انہاں نوں لگی سی، کیونکہ عیسیٰ پاک دے بعد جیسے انہاں عیسیٰ پاک علیہ السلام دے نال بڑے ظلم کیتے تے رب کریم دی طرفوں انہاں تے پھٹکار پئی تے یہود قوم اس ویلے ذلیل ہو گئی تے مولا سونے نے عیسائی قوم نوں اس ویلے عزت بخشی۔ آہستہ آہستہ انہاں دی تعداد ود دی گئی۔ ہن پچھلیاں جڑیاں 4-5
5 صدیاں سن نہ ہے عیسائی بھی بنی اسرائیل سن تے یہود بھی بنی اسرائیل سن لیکن چونکہ عیسائیاں تو یہود وکھرے ہو گئے سن کٹیج گئے سن عیسیٰ پاک دی مخالفت دی وجہ نال اس واسطے اے ہن او نویں عزت دی تلاش وچ سن جو سید الانبیاء تشریف لے آون ساڈے قوم قبیلے دے وچ تے سانو پھر بڑی عزت تے وقار مل جانا ہے لہذا او دے واسطے انہاں نے اپنیاں کوششاں کیتیاں ہوئیاں سن رب العالمین جل شانہ نے انہاں دی او پہلے والیاں کیفیتاں جڑے مشرکین دے مقابلے دے وچ آوندے سن تے اس ویلے سید الانبیاء دا نام لے کے تے واسطہ پا کے تے انہاں دے وسیلے دے نال اے اپنے واسطے مشرکین دے خلاف مدد مانگدے سن جس ویلے رومیاں دی تے فارسیاں دی آپس وچ جنگ ہوئی تے اس ویلے انہاں دے خلاف بھی اے مدد مانگدے سن اگرچہ عیسائی یہودی رل کے لڑ رہے سن اہل کتاب لڑ رہے سن فارسیاں مجوسیاں نال تے اس ویلے بھی سید الانبیاء پاک سرکار دا نام مبارک لے کے تے اے امداد منگدے سن قرآن مجید وچ مولا سونے ارشاد فرمایا سورۃ البقرہ دی آیت نمبر 99 مولا کریم فرمایا وَلَمَّا جَاءَهُمْ كِتَابٌ مِّنْ عِندِ اللَّهِ مُصَدِّقٌ لِّمَا مَعَهُمْ وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُم مَّا عَرَفُوا كَفَرُوا بِهِ فَلَعْنَةُ اللَّهِ عَلَى الْكَافِرِينَ مولا سونا فرماؤں ہے جیسے انہاں دے کولے آ گئی اللہ تعالی دی طرفوں او کتاب یعنی قرآن مجید جڑی تصدیق کر دی سی انہاں دیاں کتاباں دی اس کتاب یعنی تورات دی زبور دی انجیل دی تصدیق بھی کر دی سی جڑی انہاں دے کولے آئی سی اے دے تو پہلے یعنی قرآن مجید تو پہلے جڑیاں کتاباں آئیاں سن انہاں کتاباں دے متعلق رب فرماؤندا ہے جو قرآن جویں تورات دی تصدیق کردا ہے زبور دی تصدیق کردا ہے انجیل دی تصدیق کردا ہے صحائف دی تصدیق کردا ہے فرمایا پروردگار نے جیسے آ گئی انہاں دے کولے اے کتاب یعنی قرآن مجید وَكَانُوا مِن قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فرمایا او لوگ جنہاں نے اس کتاب دا کفر کیتا انکار کیتا اس کتاب نو منن تو جنہ انکار کیتا ادوں پہلے تے یستفتحون علی الذین کفروا فرمایا او کافراں دے اوتے مدد منگدے سن فتح منگدے سن سید الانبیاء پاک سرکار دے ذریعے تے وسیلے نال ہائے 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 فرمایا او پہلے تے مدد منگدے سن انہاں دے ذریعے نال انہاں دی وجہ نال یعنی سید الانبیاء دی وجہ نال فلما جاءہم تے جیسے او نبی تشریف لے آئے ما عرفو انہاں نے سیان بھی لیا پہچان بھی لیا اے پہلے ہی جان دے تے سیان دے سن مولا سونا فرماوندا ہے یعرفونہ کما یعرف فون ابناءہم انج پہچان دے سن پاک نبی سرور نو جویں اپنے بالاں نو اپنی اولاد نو کوئی سیان دا ہووے انج پہچانن والے سن اس دے باوجود انہاں نے کیا کیتا انکار کیتا ما عرفو پہچانن دے باوجود کفروا بہ انہاں کفر کیتا انہاں دے نال یعنی انکار کر دیتا سید عالم پاک دا تے انکار کر دیتا اللہ دی کتاب قرآن مجید فرقان حمید دا پروردگار فرماؤندا ہے فلعنت اللہ علی الکافرین
فرمایا اللہ تعالی نے بس لعنت پا دیتی انہاں کافراں تے جڑے انکار کر چکے سن قرآن مجید دا تے صاحب کتاب نبی سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم دا جنہاں انکار کیتا رب انہاں تے لعنت پا دیتی۔ ہن سنگیا آدرا پیچھا چلنے آئے جو اے ہوئی لوگ کہ میں مدد مانگدے سن تے اے ہوئی گل اے آیت مبارکہ دی تفسیر بیان کردے ہوئے امام بیہقی ایک روایت مبارکہ لے آئے نے، ذرا جیندے ہوں کہ بولنا سبحان اللہ۔ او سنگیا پاک نبی سرور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سرکار لجپال دے آن تو پہلے ایک اس طرح دے نال امداداں منگ دے سن، مدد منگ دے سن۔ ادھر ویکھنا سنگیا سید عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سرکار دے اصحاب پاک تے آپ دے یار پاک کیویں بیان فرماوندے نے، فرمایا عن ابن اسحاق قال حدثني عاصم بن عمر ابن قتادة قال حدثني الأشياخ منا قالوا لم يكن أحد من العرب أعلم بشأن رسول الله صلى الله عليه وسلم منا كان معنا يهود وكانوا أهل كتاب وكنا أصحاب وثن وكنا إذا بلغنا منهم ما يكرهون قالوا إن نبيا مبعوثا الآن قد أول زمانه نتبعه فنقتلكم قتل عاد وإرم فلما بعث الله عز وجل رسوله صلى الله عليه وسلم اتبعناه وكفروا به ففينا والله وفيهم أنزل الله عز وجل وكانوا من قبل يستفتحون على الذين كفروا پاک نبی دے یار دس دے نے فرمایا اے یہود پہلے پاک نبی سرور دی آمد تو پہلے اے لوگ ساڈے نال جھگڑ دے سن کیونکہ مدینے دے وچ رہن والیاں دو قوماں بن گئیاں سن، طبا دے آن تو بعد دو قوماں بن گئیاں۔ کیڑیاں پہلوں صرف مشرکین رہندے سن، عرب والے مشرکین مدینے دی علاقے وچ رہندے سن، لیکن جویں سید الانبیاء دے آن تو پہلے اے طبا کم از کم 100-150 یا 200 سال پہلے دی گل ہے۔ طبا بادشاہ نے جسے پتہ لگیا مدینے دے علاقے دے وچ بڑیاں کھجیاں تے کھجوراں تے باغات نے کھجیاں دے، لہذا ایک کھجور والا او تحفہ کھان واسطے تے لٹن واسطے طبا بادشاہ نے اپنے بیٹے نو فوج دے نال توڑیا ہے، کہن لگیا جا اس علاقے تے قبضہ مار لے تے پھر انہاں کولوں ٹیکس لے کے ساڈے ال بھیجیا کر، کھجوراں بڑیاں مزیدار ہوندیاں نے۔ لہذا جسے طبا دا پتر آیا ہے انہیں آن کے مدینے اتے قبضہ ماریا ہوئے، مدینے تے قبضہ مار کے اس نے ٹیکس لٹنا شروع کر دیتا۔ اے ہمیشہ تو کم ہوندا ہے انہاں لٹیریاں دا، یہودیاں دا پرانا کم لگاوندا ہے، لہذا انہاں لٹن مارن شروع کیتا ہے۔ جیسے انج مدینے والے لوکاں نے ویکھیا تے تنگ پے گئے، آزاد طبیعت دے مالک سن، ہن اتے آن مسلط ہو کے بہ گیا طبا دا پتر، لہذا انہاں نے جسے موقع تاڑیا وے انہاں پھڑیا، انہوں ویکھا کلے نو ویکھیا تے قتل کر چھوڑیا وے۔ جدوں قتل کیتا تے ہن مدینے والے اٹھ پے، جڑی نال فوج آئی سی کوئی مر گئے تے کوئی اپنیاں جاناں بچا کے نس گئے۔ جدوں نسے تے جا کے طبا نو شکایت لائی تیرے پتر نو مدینے والیاں نے قتل کر چھوڑیا وے، اس ویلے ہن مدینے شریف تے حملے دے ارادے نال غصہ آیا۔ طبا بادشاہ کہن لگیا میں مٹا دیاں گا صفحے ہستی تو اس شہر نو، جیسے او مٹاؤن دے ارادے نال ٹریا وے، ان ٹردا جیسے جویں حجاز دے علاقے وچ داخل ہویا تے مدینے دے قریب آیا، ان او دے نال یہودیاں دی فوج رلی ہوئی سی کہ او دے وچ 400 یہودیاں دے عالم، وڈیرے چوٹی دے عالم، ظاہر ہے حکومت یہودیاں دی تے حکومت دے نیڑے جڑے 400 عالم سن۔ پتہ لگیا یہودیاں دے چوٹی دے مولوی سن، انہاں ساریاں نو بھی نال لے کے طبا بادشاہ حملہ
کرن آیا لیکن جویں جویں انہاں عالماں نے جنہاں تورات وچ پڑھیا سی نبی سرور آخری نبی دی ہجرت گاہ مدینہ تے اس علاقے دیاں نشانیاں کیڑیاں نے اس علاقے دیاں نشانیاں انج دے پہاڑ انج دے پتھر تے انج دیاں کھجوراں تے انج دے باغات تے انج دا علاقہ تے انج دا صحرا جویں جویں نشانیاں ویکھدے گئے نے او علماء او سڑے آپس وچ ایک دوسرے دے کناں وچ گلاں کرنیاں شروع کر دتیاں سارے 400 دا 400 اس گل تے متفق ہو گئے کہ اے مدینے والا علاقہ اس نو تے آخری نبی نے آن کے وساونا ہے تے پروردگار جل شانہ تے ساڈی کتاب تورات مقدسہ دے وچ پروردگار نے اس شہر نو پوری دنیا دا مرکز تے محور بنا دینا ہے ہن پروردگار جس شہر نو بناون دی گل کردا ہے پروردگار جنوں وساون دی گل کردا ہے اے تبا کون ہوندا ہے جڑا اس نو برباد کرے تے صفا ہستی تو مٹا دے لہذا جدوں آپس وچ گلاں کیتیاں تے نال مولویاں نے پیر اپنے پیشانوں کھچے اس لے تبا ویکھ کے کہن لگیا خیر نہیں جڑے مولوی پیر پیشاں پہ کھچ دے نے جڑے مار کے وچ مولوی جانا بچا جان اس مار کے دے انجام دا آپ ہی پتہ اقبال نو بھی لگ گیا سی تاں کر کے کلندر اقبال فرماوندا ہے کہ دل ہے مسلمان میرا نہ تیرا دل ہے مسلمان میرا نہ تیرا او تو بھی نمازی میں بھی نمازی تو بھی نمازی میں بھی نمازی اور میں جانتا ہوں انجام اس کا میں جانتا ہوں انجام اس کا جس مار کے میں ملا ہوگا یا وصل او سونیا سید الانبیاء پاک دے آن تو پہلوں تبا فوج لے کے ٹریا یہودی عالم سارے ہی اڑ کے کھڑے ہو گئے او پیر پیشانوں کھچن پیر پیشانوں کھچن والے بن گئے نتیجہ کی نکلیا تبا پوچھن لگیا او میری فوج دے وچ مولویاں نو کی بن گئی ہے جڑے پیر پیشاں کھچن لگ پے نے تے آپس وچ ایک دوسرے دے کناں وچ گل کردے نے کون ہے جڑا میرے سامنے بیان کرے اس گل نو تاکہ مینوں بھی پتہ تے لگ جاوے آخر کیا وجہ ہے جس وجہ نال اے قوم ساری پیشاں ہٹ رہی ہے میرے پتر دا انتقام لین واسطے بھی نہیں پہ چل دی جیسے تبا بادشاہ اے گل سوال کردا وے تے اسے ایک عالم کھڑا ہو گیا کہن لگیا تبا تینوں انہاں وچوں کسے بیان نہیں کرنا لیکن میں گل کر دینا وا بھاویں تیری مرضی تے لڑ بھاویں نہ لڑ بھاویں انہاں نو مار بھاویں مینوں مار میں گل سچی تے صدری کر لینا کہن لگیا دس کیا وجہ ہے انہیں چکی تورات مبارک دیاں تختیاں تے لے آن کے اگوں رکھ چھوڑیاں نے کہن لگیا اے تبا اے ویخ تورات دیاں تختیاں انہیں پڑھ پڑھ آیتاں سنائیاں تے کہن لگیا اے والیاں تختیاں ویخ او جڑے علاقے دیاں نشانیاں جتھے آخری نبی تشریف لے آنا سی اس علاقے دیاں نشانیاں رب تورات وچ لکھیاں نے لہذا تورات پہ دس دی جڑے شہر نو تو مٹاون چلے آئے اس شہر دی حفاظت دا ذمہ تے خود پروردگار نے لے لیا اس شہر نو تو مٹاویں تیری اوقات کی ہے مٹا نہیں سکدا کیونکہ جیڑی شہر نو رب بچاوے جنوں رکھے مولا
اونوں چکھے کون؟ او مولا سونا جنوں بچاوے اونوں کون بھلا گرا سکدا ہے تے ختم کر سکدا ہے؟ ساڈا کلندر اقبال فرماوندا ہے، فرمایا فانوس بن کے جس کی حفاظتی ہوا کرے، فانوس بن کے جس کی حفاظتی ہوا کرے، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ پروردگار جل شانہ نے جس شہر دی حفاظت فرمانی ہے تو دنیا دا مرکز بنانا ہے، اس شہر نو تو نہیں گرا سکدا ہے۔ جس ویلے تبا گل سنی تورات دیاں تختیاں ویکھیاں تے نال ہی دل دے وچ رب العالمین جل شانہ نے گل پا دتی اپنے پاک نبی سرور دی، لہذا جدوں دل وچ گل آئی تے تبا بادشاہ کہن لگیا او پہلے پتر دے قتل دا بدلہ لین آیا سا، لیکن پروردگار جے اس رات پا چھوڑیا آوے تے جے سید الانبیاء آخری نبی اتھے جلوہ گر کون ہے، پھر اس شہر نو ہن مٹاؤن دا ارادہ ختم، بلکہ خود اس نو آباد کرن دے ارادے نال جاواں گا۔ ہائے ہائے آیا تبا بادشاہ تے 3 دن تک مدینے دیاں لوکاں دیاں دعوتاں پیاں کیتیاں، بھلا سوچ تے صحیح کون ہے جیڑا اپنے پتر دے قاتلاں نو روٹیاں کھواوندا ہے تے پانی پیواوندا ہے؟ لیکن سنگیا ویکھنا پاک نبی دی آمد دی خبر جڑی تورات وچ پڑھی سی اودی وجہ نال تبا بادشاہ او ایڈا جناب علی محبت کرن والا بن گیا ہے سید الانبیاء دی ذات پاک دے نال، تے او علماء جڑے اپنے نبی دیاں دتیاں خبراں دے اوتے قائم سن، انہاں علماء نے دسیا ہے خبردار اے تیرا قدم عزت شان والا ہے۔ انہاں نے جناب ترغیب دتی تے نتیجہ کی تبا بادشاہ 3 دن تک کھانے کھوائے مدینے والیاں نو، پتر دیاں قاتلاں نو کھانے کھوا کے اجازت لین لگیا ہے۔ جڑے 400 نال یہودی عالم آئے سن، او 400 جس لے تبا لے کے تیاری کیتی تے مڑن دا ارادہ کیتا ہے، اس لے 400 یہودی عالم کہن لگے اسی تیرے نال نہیں جاندے، اسی ایتھے رہاں گے انتظار کراں گے حتیٰ کہ او نبی آون، اسی اونا دے نال رلیے امدادی بنیے، پھر پوری دنیا اتے غالب آ جائیے۔ ہاں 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 رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ ہاں ہاں ہن اے 400 جیسے رکے ہو سکیا پھر ایڈی چھیتی میں بھی نہیں جاندا، آخر تسی میرے نال آئے جے تے میں تانوں ایتھے بٹھا کے جاواں گا۔ انہیں 400 یہودی عالماں واسطے پھر اوتھے مکان تعمیر کروائے، ایک پاسے مدینے دی آبادی محلہ اگے چلدا پیا سی آبادی شہر دی، تے دوسرے پاسے نال ہی اس نے اے آبادی بنوائی انہاں دی یہود دی۔ اے ہوئی وجہ سی کہ ایک پاسے مشرکین بیٹھے سن اس ویلے تے دوسرے پاسے یہود بیٹھے سن۔ ہن جس ویلے حضور حال اعلان نبوت نہیں سی فرمایا تے اس ویلے دی ایک خبر جڑی ہے اے میں پھر جناب اوراں نو سناونا پیا، امام بیہقی دی دلائل النبوہ شریف دے وچوں جناب اوراں نو ایک گل سناونا، بولو ذرا ذوق نال سبحان اللہ، اللہ اکبر و کبیرہ۔
عن سلامة ابن سلامة ابن وقش قال كان بين أبياتنا يهودي فخرج على نادي قومه بني عبد الأشهل ذات غداة فذكر البعث والقيامة والجنة والنار والحساب والميزان فقال ذلك لأصحاب وثن لا يرون أن بعثا كائن بعد موت وذلك قبيل مبعث رسول الله صلى الله عليه وسلم. اللہ اکبر بولو ذرا ذوق نال. فقالوا ويحك يا فلان وفي رواية القاضي ويلك يا فلان وهذا كائن أن الناس يبعثون بعد موتهم إلى دار فيها جنة ونار يجزون من أعمالهم. قال نعم والذي يحلف به لوددت أن حظي من تلك النار أن توقظوا أعظم النور في داركم فتحمونه ثم تقذفوني فيه ثم تطينون علي وأني أرجو من النار غدا. فقيل يا فلان فما علامة ذلك؟ قال نبي يبعث من ناحية هذه البلاد وأشار بيده نحو مكة واليمن. قالوا فمتى تراه؟ فرمى بطرفه فرآني وأنا مضطجع بفناء باب أهلي وأنا أحدث القوم. فقال إن يستنفذ هذا الغلام عمره يدركه. فما ذهب الليل والنهار حتى بعث الله رسوله صلى الله عليه وسلم وإنه لحي بين أظهرهم فآمنا به وصدقناه وكفر به بغيا وحسدا. فقلنا له يا فلان ألست الذي قلت ما قلت وأخبرتنا؟ قال ليس به. حضرت سلمہ بن سلامہ رضی اللہ تعالی عنہ سلمہ بن سلامہ رضی اللہ تعالی عنہ آپ فرماؤندے نے فرمایا ساڈے گھراں دے درمیان ایک یہودی سی تے او اپنی قوم بنی اشہل دے وچوں ایک دن نکلیا تے اس نے کھڑے ہو کے تقریر کرنی شروع کر دتی لوکاں وچ. ہن چونکہ آلے دوالے رہندے سن مشرکین اے سی اہل کتاب بس ٹھیک ہے اہل کتاب لہذا جدوں آن کے کھڑا ہویا ہے تے کہنے لگیا آخرت دیاں گلاں کرن لگ پیا قیامت دا دن حساب کتاب جنت دوزخ مرن تو بعد اٹھنا. ہن اے علیہ جدوں گلاں کیتیاں نا تے او سڑے جڑے سن اگوں مشرکین او تے اے ہوئی سمجھدے سن بھئی یہ جہان مٹھا تے اگلا کہے مٹھا بس اے زندگی تے موت تو بعد گل ختم. لہذا او اٹھا کیتا رکھن والے او کہنے لگے ویلا کا یا فلان او فلانیا تو مر جانی دیا ایک کی گل کیا کرنا ہے جو مرن تو بعد بھی اٹھنا ہے؟ مر کے مٹی ہو گئے تو پھر کیویں اٹھنا ہے؟ ہن اس نے او دے اوتے دلیلاں دینیاں شروع کیتیاں تے گلاں شروع کیتیاں. اب مشرکین او اس گل نو منن نہ جیسے منن والے پاسے نہ آن او کہن لگے فما علامت الدلیل دے کوئی نشانی دس جو کی نشانی ہے تیرے کول دلیل ہے اس گل دی. او کہن لگیا قریب ان قریب اللہ دا ایک رسول او مبعوث ہوے گا اعلان نبوت فرمائے گا تے اعلان نبوت انہاں نے فرمانا نال اس نے اشارہ کیتا وا اشارہ بیادہ نحو مکہ تا والیمن. اس نے یمن تے مکے ال انج اشارہ کیتا کہ اس پاسے ایک رسول نے آنا ہے مکے تے یمن والے پاسے انہاں نے آنا ہے تے آن کے انہاں اعلان نبوت فرماونا ہے ان قریب. تے کہن لگیا پھر اسی رل جانا ہے انہاں دے نال. تے جڑی پچھلی روایت سنائی ہے او دے وچ یہودی کہن لگیا اسی تانوں قتل کراں گے انہاں نال رل کے تے اسی انج تانوں قتل کراں گے جویں قوم عاد تے قوم ارم نو قتل کیتا سی. لہذا اسی انج تانوں قتل کر دیاں گے تے پھر اساڈی دنیا دے اوتے حکومت بن جانی ہے. ہن اے عالیہ گلاں اونے کیتیاں لیکن آپ او صحابی پاک سلمہ بن سلامہ فرماوندے نے فرمایا انہاں آکھیا بھئی کدوں تک
انہیں جو نظر ماری نا تے آپ فرماؤندے نے بھی میں چادر لے کے تے پیاساں، یعنی ٹھنڈ دا موسم سی ہلکا پھلکا، تے میں پیاساں ویڑے وچ چادر لے کے تے چار پائی دے اوتے پیاساں نا، تے مینوں ویکھ کے تے او کہن لگیا او جڑا بچہ ہے نا اے ضرور انہاں دی زیارت بھی کرے گا تے انہاں دے نال بھی رل جائے گا۔ ہائے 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 ہائے، یعنی حضور نو پہچاننا تے آسان سی، جے پاک نبی دی زیارت کرن والیاں نو پہچان کھڑوتے نے، اس دا مطلب اے آ کہ انہاں کولے پہچان پوری سی، جان دے سن نبی پاک دیاں نشانیاں نو، لہذا کہن لگیا اے انہاں تے ایمان لے آئے گا، اے انہاں نو آدھی زندگی وچ پا لے گا۔ لہذا جیسے اے گل کیتی، ہن حضرت سلمہ بن سلامہ فرماؤندے نے اساں ایک عرصے تو بعد سانو پتہ لگیا کہ مکے دے ایک نبی نے تے انہاں اعلان نبوت فرمایا ہے، تے جدوں اساں دن گنے تے جڑے دن او تقریر کردا پیا سی اس تو اگلے ہی دیار نبی پاک مکے وچ کھڑے ہو کے اعلان نبوت فرما رہے سن۔ انج آپ اعلان نبوت فرما رہے سن۔ اس لیے حضرت سلمہ بن سلامہ فرماؤندے نے فرمایا وقت گزریا میں بھی وڈیرا ہو گیا، یعنی عمر نوجوان لڑکے سن تے سید عالم پاک سرکار دا اعلان نبوت تے سارے واقعات نو کچھ سال مزید جیسے گزرے نے نا تے اس ویلے پتہ کی بنیا، اسی ادھر مدینے شریف مکے گئے، مکے وچ صحابہ اسلام لے آئے، میں بھی اسلام لے آیا، نبی پاک ہجرت فرمائی مدینے آ گئے، میں ادوں اسلام لے آیا، نوجوان سن ادوں اسلام لے آیا۔ جدوں میں اسلام لے آیا نا تے ایک واراں جاندیاں او ہوئی یہودی راہ وچ ٹکر گیا، او میں آکھا بے ایمانا تسی انکار کیتا ہے تے اسی من گئے ہاں، اسی مشرکین سیں، تسی اہل کتاب سو، اسڑے کہندے سو اساں رسول نال رل کے تے تانوں قتل کران گے، لیکن ہن کی بن گیا ای؟ او کیوں نہیں او مندا؟ تو خود ہی تے کہندا سی تیریاں گلاں سن کے تے سانوں بھی پتہ لگیا سی جو نبی آون والے نے، تے پھر کیوں انکار کیتی کھڑا ہے؟ اسڑے بے ایمان کہن لگا نہیں میں انہاں دی گل نہیں سا کردا، او کہن لگے ہاں بے ایمانا میں اسلام لے آیا، مینوں تو نشانی بنا کے دسیا سی، آکھیا سی اے انہاں دے صحابی بنن گے، جے مینوں پہچان سکنا ہے تے او سید الانبیاء نوں نہیں پہچان سکدا۔ حضرت سلمہ بن سلامہ فرماؤندے نے کافارا انہاں انکار کیتا بغیًا و حسدا، انہاں وچ بغاوت تے حسد دی اگ لگی سی، جدی وجہ کیوں؟ او قبیلہ پرستی، نسب پرستی، شہرت تے عزت پرستی، اس نے یہودیاں نو باغی بنا دیتا اور کافر بنا دیتا۔ حسد دی اگ انہاں وچ وڑ گئی، کیوں؟ انہاں شخصیت پرستی، نسب پرستی یا انہاں دی جناب او شہرت پرستی، عزت پرستی، حکومت پرستی، اے ساریاں چیزاں جڑیاں انہاں وچ وڑیاں سن۔ انہاں ویکھیا بھئی سید الانبیاء پاک اسی تے اڈیک رہے ساں بھئی بنی اسرائیل چان گے، ایتھے آ گئے نے بنی اسماعیل دے وچ، لہذا اس وجہ نال ہن انہاں نو اگ لگی، پیڑ پئی، تکلیف ہو گئی، انہاں انکار کیتا تے دشمن بن گئے۔ ہن ادھر میرے ال توجہ، میں موضوع جڑا 3 گھنٹے لاونا سی میں او تانوں تھوڑے وقت وچ سناونا ہے تے ذرا توجہ پوری رکھنی ہے، بولو ذوق نال سبحان اللہ ہے۔ اللہ اکبر و کبیرہ۔ ہن جیسے لے سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم مدینے تشریف لے آئے نا تے آپ سرکار ایک واراں ارادہ فرمایا کہ میں یہودیاں نو جا کے دعوت تے دیاں، انہاں نو تے انہاں دے نبیاں نے ساریاں نشانیاں دسیاں سن، رب کلام وچ میریاں نشانیاں نازل کیتیاں سن، انہاں نو دعوت دینی چاہیے۔ جدوں حضور تشریف لے گئے انہاں دے عبادت خانے وچ، انہاں دی عبادت خانے وچ، انہاں دے گرجے وچ جدوں آپ تشریف لے گئے تے صد ماریا، فرمایا یا معشر الیہود، او یہودیو، سارے ویکھن لگ پے۔ حضور فرمایا سنو،
اگر تساں 10 بندے انج دے چھوڑو جڑے اے گواہی دین کہ میں اللہ دا سچا رسول ہاں تے جڑی لعنت رب تعالی نے تواڈے تے پا چھوڑی ہے میں اس نو ہٹوا کے تے ختم کرا دیاں گا رب سونے دی بارگاہ وچوں. ہن لعنت دا مطلب کی ہے؟ ہمیشہ لئی جہنمی ہو جانا، رب دی بارگاہ وچوں کسے تے جہنم واجب کر دتا جانا. او تواڈے تے جہنم واجب ہو چکی ہے لیکن میں تانوں جنتی بنا دیاں گا، ہدایت دے دیاں گا، رب کولوں ہدایت لے دیاں گا. تواڈے واسطے بھی جنت جانا آسان ہو جائے گا، رستہ جنت والا مل جانا ہے. لہذا انج کرو کہ تساں او لوٹ آؤ، صرف 10 بندے مینوں پیش کر دیو. تے اسلے اگوں سارے چپ. حضور پھر اعلان فرمایا دوجی وار چپ. تیجی وار جب اعلان فرمایا نا تے حضرت عبداللہ ابن سلام رضی اللہ تعالی عنہ آپ کھڑے ہو گئے، کہنے لگے اے یہودیو اے دسو میرے دادے تو وڈا کوئی عالم تواڈے یہود وچ ہے سی؟ کہنے لگے نا. اے دسو میرے والد دے دور دے وچ کیا میرے والد تو بڑا کوئی عالم تواڈے وچ ہے سی؟ کہن لگے نا. کہن لگے ایس وقت میرے تو بڑا کوئی عالم تواڈے وچ ہے؟ کہن لگے نہیں. عبداللہ ابن سلام فرماؤن لگے پھر میں کہنا ہاں محمد پاک سچے اللہ دے رسول نے، اور میرے آکھے لگو تے آ جاؤ تے من لو اور تہاڈی آخرت بھی چنگی ہو جاوے. کانو آخرت دے ڈراوے دیندے سانو ہن آپ ہی ایڈے بے فکرے بن گئے. نتیجہ کی عبداللہ بن سلام نو بھی گالاں کڈن لگ پئے تے کہن لگ پئے تو بھی نہ دینا رل گیا ہے. لہذا اے بکواساں جدوں کرن لگے آپ سرکار گئے سن تے ایک یار نال سی، جدوں نکلے تے 2 یار نال سی. عبداللہ ابن سلام بھی مسلمان ہو چکے سن. فرمایا پھر تساں رب دی لعنت لاؤ تے جاؤ جہنم نو. میں جہنم میں تے سید الانبیاء دے دردا غلام بن کے رواں گا تے انہاں دے نال لگ کے رواں گا، کیونکہ اے ہوئی او بارگاہ ہے جس بارگاہ وچ پروردگار جل شانہ نے ساڈے واسطے ہدایت، رحمت اور مغفرت رکھی ہے. توجہ ہے تے بولو ذرا ذوق نال. سنگیا سید الانبیاء پاک سرکار صلی اللہ تعالی علیہ وسلم لجپال جیسے فرمایا او یہودیو تواڈے تے جہنم واجب ہو گئی. اس ویلے کہن لگے نہیں اسی تے رب دے نال قریبی بڑے ہیں، پیارے ہی بڑے ہیں. سانو تے کوئی رب سانو اگر ماریا کٹیا بھی صحیح، سزا دتی بھی صحیح، تے جویں باپ بیٹے تے تھوڑی دیر ناراض ہوندا ہے تے پھر معاف کر دیندا ہے، بس ساڈے نال بھی انج دا ہی معاملہ ہونا ہے. کہن لگے نحنو ابناء اللہ و احباؤہ، اسی تے رب دے محبوب ہیں تے رب دے پتراں ورگے ہیں. العیاذ باللہ. اگوں پروردگار کلام نازل فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ. اللہ سید الانبیاء علیہ التحیت والثناء سرکار نو رب سونے فرمایا اے حبیب فرما دے وہ اگر اے رب دی محبت چاہندے نے پھر تساں فرماؤ آؤ میری تابعداری کر لو، رب تواڈے نال پیار بھی کرے گا، تواڈے یغفر لکم ذنوبکم تواڈے گناہاں نو بھی معاف کر چھوڑے گا. واللہ غفور الرحیم، رب بخشنہار تے رحم والے. لہذا آ جاؤ کہ عبداللہ بن سلام بھی انہوں نے کہہ رہے سن آ جا پاک نبی دے در
انہاں دا کلام عرب والا سی لیکن معنی دے اعتبار نال اے ہوئی فرما رہے سن آ جا پاک نبی دے در تے اے چھڈ شیطانی راوانی او توبہ کر لے یار منا لے خبرے کنیاں ساوانی آ جا پاک نبی دے در تے تو چھڈ شیطانی روانی توبہ کر لے یار منا لے او خبرے کنیاں ساوانی آ جا او سنگیا ذرا توجہ فرما پاک نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم جیسے انہاں دے اوتے یہود ایمان نہ لے آئے اپنے بغض اپنے حسد دی وجہ نال انہاں بغاوت کیتی پاک نبی دی مخالفت کیتی حالانکہ نشانیاں جان دے سن پہچان دے سن سید عالم پاک نو اے دے باوجود جدوں انہاں مخالفت کیتی پاک نبی سرور نے پھر ایک اور رستہ نکالیا ہن اج او صحیح رستے نو دلیل بنا کے لوگ اے کہندے نے جی یہودی تے چنگے لوگ نے تے فلانے نے تے فلانے نے تے فلانے نے ویکھو نا نبی پاک انہاں نال ایک معاہدہ فرمایا ہن او معاہدہ کیا سی پروردگار دے پاک نبی معاہدہ فرمایا کیونکہ نظام اسلام دی ابتدا سی لہذا باہروں ادھروں مکے والیاں دی طرفوں تے باقی دشمناں دی طرفوں بھی خطرہ سی پاک نبی سرور نے مدینے دی حفاظت واسطے ایک معاہدہ کیتا انہوں میثاق مدینہ آکھیا جاندا ہے یعنی معاہدہ اے کیتا او یہودیو تساں بھی ایتھے بیٹھے رہو اسی بھی بیٹھے ہیں جیسے لے باہروں کوئی دشمن آوے تے رل کے لڑاں گے تے خود آپس وچ اچھے تعلق واسطہ بنا کے رکھاں گے ہن اے والی گل سنا کے او دلیل بناوندے نے اج دے یہودیاں دے ٹٹو تے تواڈے حکمران پاکستان ہوے یا کوئی دوسرا تیسرا ملک سارے یہودیاں دے ٹٹو اقوام متحدہ دے نوکر تے غلام او اے بہانہ بنا کے تہاڈا ذہن بناوندے نے تاکہ یہودیاں دے نال اسی کاروبار بھی کردے رہیے تاکہ یہودیاں نو آہستہ آہستہ اسرائیل نو تسلیم کرن واسطے عوام دا ذہن بھی بناوندے رہیے او سنگیا انہاں نو فکر خیال ختم ہو گیا جو انہاں بے ایماناں نے مسلماناں نو کتنیاں تھاواں تے انہاں تے ظلم کیتا ہے پورا فلسطین اجاڑ کے رکھ دیتا پورا خزا اجاڑ کے رکھ دیتا اوتھے دے رہن والے مسلماناں نو قتل کر کر کے شہید کر کر کے انہاں نے انہاں دی لاشاں بھی ختم کر چھڑیاں رول چھڑیاں نے انہاں دے بچیاں دا حال ہے کہ بھکھے پیاسے بھڑے حال دے وچ اپنے اوقات گزارن تے اسے بھوک نال ہی انہاں دی جان نکل جاوے لیکن افسوس پوری دنیا دے او 55 اسلامی ملک جڑے شمار ہوندے نے اے سارے غیر اسلامی ملک انہاں نو حیا نہ آئی سارے کولے فوجاں بھی آئے نے اسلحے بھی آئے نے ہتھیار بھی آئے نے لیکن یہودی دے غلام تے ٹٹو ایڈے بن گئے نے کہ انہاں نو خیال نہیں آوندا کہ مسلماناں دا خیال کیویں کرنا ہے لیکن سنگیا اے وچ انہاں دا قصور گھٹ کیوں جڑے بے ایمان ساڈے سراں تے مسلط کیتے گئے نے او جڑے پاکستان وچ رہن والیاں نو بھی اسلام تے عمل نہیں کرن دیندے بھلا اے یہودیاں دے غلام کس طرح نال فلسطین نو آزاد کراون گے کس طرح نال بیت المقدس آزاد کراون گے کس طرح نال غزہ دے مسلماناں دی جان بچاون گے او سنگیا اے نہیں بچا سکدے کیونکہ پہلے دے ذہنی غلام پہلے دے دینی غلام پہلے دے سید الانبیاء دے جناب علی باغی پہلے دے سید الانبیاء دے دین تو ہٹاون والے ایک کبھی اسلام دا بھلا نہیں کر سکدے جڑے پاکستان وچ رہن والے مسلماناں نو خود یہودی تعلیم تے لاون خود یہودی تہذیب تے لاون خود یہودی نظام دے پیچھے چلاون خود اقوام متحدہ دا نوکر بناون اے بھلا کیویں مسلماناں دی خدمت کر سکدے نے
ایتھے تے کوئی ٹیپو سلطان ورگا یا نور الدین رنگی ورگا صلاح الدین ایوبی ورگا کوئی دل دا مومن مرد چاہیدا ہے او جڑا اسلام پیچھے لڑے، جڑا رب رسول دی رضا پیچھے لڑے، او جڑے ٹکر پیچھے لڑن والے اے کبھی اسلام دا بھلا نہیں کر سکدے۔ یہ اسلام دا بھلا انہاں تو امید بھی کیا رکھنی؟ ہاں لیکن جنہ تیرا حق بندا ہے، میں تینوں یہ موضوع تاں پہ سنونا تاکہ جتنا تیرا حق بندا ہے وہ حق ادا کردا رہے۔ اے ذرا سن، اج مولوی تینوں فلسطین دے حق وچ بولدا بھی نظر آ جائے گا، لیکن مولوی ادھر ویکھ اسرائیل کے خلاف مہم چلاتے ہیں، ان کی بنائی ہوئی پیپسی حرام، ان کی بنائی ہوئی کوک حرام، ان کا بنایا ہوا فلانا برگر اور پیزا بھی حرام، ان کی بنائی ہوئی چیزیں وہ حرام، بند آج سے نہیں لیں گے۔ میں کیا مولوی جی او جے یہودی کوک بناوے تے او حرام ہے، تے یہودی جمہوریت بناوے تے کتھوں حلال ہو گئی؟ اس کی بنائی ہوئی کوک کے خلاف بولتے ہو، لیکن اس کے بنائے ہوئے نظام میں تو خود حصے دار ہو بھائی۔ اتھے تے آدھا منڈا بھی بھرتی کراؤنڈا ہے جے تاکہ نظام کی حفاظت کرے۔ وہ یہودیت کے خلاف جانا ہے تو یہودیت کی بنیاد تو ان کا نظام ہے۔ جدے بارے اقبال فرماؤں گا اٹھا کر پھینک دو باہر گلی میں، نئی تحلیب کے انڈے ہیں گندے، الیکشن ممبری کونسل صدارتی، بنائے ہیں خوب آزادی نے پھندے، اور میاں نجار بھی چیلے گئے ساتھ، نہایت تیز ہے یورپ کے رندے۔ ہاں سن ذرا اب ایسی او بنیاد یہودیاں دی جیسے مخالفت کیتی ہے، ہن حضور نے معاہدہ کیتا۔ معاہدہ کنے کیتا؟ حضور نے۔ ذرا تکنا گل نو سمجھنا تے سننا تاکہ تانوں یقین ہو جاوے اس گل نو سنن تو بعد کہ جدوں سید الانبیاء انہاں تے ایڈا احسان کیتا کہ انہاں حضور دے دین دا انکار کیتا، حضور پھر بھی انہاں نو مدینے رہن دتا۔ ذرا توجہ رکھنا میری گل دے اوتے، حضور دے دین دا انکار کیتا یہودیاں نے، حضور پھر بھی مدینے رہن دیتا، لیکن مدینے وچوں کڈیا کدوں؟ میں جملے تے پھر لوٹ کے اونا گل پوری بیان کر لواں، گل سنا لواں تینوں تاکہ تینوں پوری گل سمجھ آ جاوے۔ ادھر ویکھ نہ سنگیا، ہن جسے معاہدہ ہو گیا، میثاق مدینہ ہو گیا، سارے رل کے رہن لگ پے، تے یہودیاں دیاں بھیڑیاں عادتاں وچوں ایک بھیڑی عادت اے بھی سی کہ شام نو یا سویر نو بیبییاں دا عادت سی کہ گھر وچ لیٹرین دا انتظام کوئی نہیں سی ہوندا، اس ویلے بیبییاں منہ ہنیرے صبح تے شام، یعنی نہ تے روشنی پوری ہو تے نہ ہنیرا اینا ہوے کہ رستہ نظر نہ آوے، ایسے وقت وچ اپنی حاجت پوری کرن باہر جاندیاں سن، رفع حاجت واسطے لیٹرین دی ضرورت باہر جا کے پورا کردیاں سن۔ ہن او بیبییاں جسے باہر نکلدیاں سویر نو تے نام مراد اے کھوتیاں بن کے ستے ہوندے سن۔ جیندے پے ہو نا یہودیاں دی گل، کھوتیاں بن کے ستے ہوندے سن، جویں پکی تے کھوتا مویا پیا ہوے انج پے ہوندے سن۔ فجر آپاں تے جاگ پینے نا، الحمدللہ تعالی جنہاں نو رب توفیق دتی، وچ کئی چپ بھی بیٹھے نے۔ رب تھانوں بھی توفیق دے، جویں پکی تے کھوتا مویا پیا ہوندا ہے فجر والے انج نہ ہویا کر، بلکہ اٹھیا کر تے جویں رب دی رحمت دا فرشتہ رب العالمین دا ذکر اذکار کردا ہے، جے تو فرشتیاں والا وصف اختیار کر کے فجری اٹھے تے رب دی عبادت کرے، او تیرے چہرے دی نورانیت اور رزق دی برکت رب سونا تینوں عطا فرما چھوڑے۔ تکے او گل نو سنیو یار،
ادھر سنیو ہن جس ویلے فجر نو ستے ہوندے سن نا مراد تے اس ویلے بیبییاں محفوظ سن، لیکن شام نو جاگدے سن کمینے تے اس ویلے منڈے چھیڑ خانیاں کردے سن انہاں بیبییاں تے لونڈیاں نو جڑیاں باہر رفع حاجت واسطے جاندیاں سن۔ ایک واراں کدھر آزاد بیبی انج رفع حاجت دی وجہ نال گئی تے واپس مڑدی نو کسے نے چھیڑ خانی چ کیتی تے بیبی تے گل پے گئی، یہودی نس گیا، بیبی نو ایڈا غصہ لگیا، انہیں گھر آن کے آکھیا اے کمینے کیڈے بے ایمان نے کہ جناب ساڈے واسطے اے بھی امن تے سکون والی گل کوئی نہیں جو اساں رفع حاجت واسطے جاویے تے لانتی چھیڑ خانیاں کردے نے۔ بس نبی دا یار صحابی رسول جدوں گل سن دے گئے تے اگ بن گئے، ساڈے ارگے نہیں سن نہ صحابی سن جنہاں نو غیرت دے نال اگ بننا آوندا سی، رسول اکرم نے خشور ایڈا بنا دتا سی کہ جس ویلے عزت تے بندی معلوم ہوندی سی اس ویلے اگ نالوں بھی زیادہ جلال کر لیندے سن۔ صحابی پاک نو جلال آیا، کھچی تلوار تے نکل کھڑوتے باہر گلیاں دے وچ جیڑا یہودی نال آواز لاون، میں وینا اج کیڑا سور باہر نکلدا ہے، جیڑا یہودی مینوں مدینے دی گلی وچ نہیں آیا میں وڈ دیاں گا۔ خبر پہنچی حضور تک، حضور بلا لیا، فرمایا کی ہو گیا حضور؟ اے معاملہ بنیا ہے، بی بی گئی ہے رفع حاجت واسطے تے اس طرح بغیرتا نے چھیڑ خانی کیتی ہے، مینوں دسیا تے مینوں غصہ بڑا لگیا ہے۔ آپ نے فرمایا اچھا میں گل کردا ہوں، انہاں نال اپنا معاہدہ پہ چلدا ہے، آپا معاہدہ توڑنا نہیں، جدوں اساں وعدہ کیتا ہے تے اسی وعدہ نہ توڑیے، او توڑن تے وکھری گل ہے۔ ہن حضور نے بلایا یہودیاں دے وڈیریاں نو تے فرمایا او بے ایمانو اے کی کیتا جے؟ اگوں کہن لگا جی میں پتہ کیتا سی تے او تے منڈے تے لونڈیاں نو چھیڑ دے نے، جدی کوئی عزت نہیں ہوندی، لونڈی جدی کوئی عزت نہیں اونوں چھیڑ دے نے۔ فرمایا ایتھے شکایت تے آزاد بی بی دی ہے جی سانوں کی پتا پھر او آزاد تھی کہ لونڈی سی۔ ویکھو نا تہاڈیاں عورتاں تے ساڈیاں عورتاں وچ نہ کوئی فرق ہے، نہ کوئی نشانی ہے، نہ کوئی خاص ممتاز امتیاز ہے، یعنی کوئی علیحدگی والی شے تے ہے کوئی نہیں، یہ بھی عورت وہ بھی عورت، انہاں دا لباس بھی ہے جائے انہاں دا لباس بھی ہے جائے، انہاں دا طریقہ رہن سہن بھی ہے جائے انہاں دا بھی ہو جائے، لہذا اکو نال دا ہن کیویں پتہ لگے جی اے ساڈی ہے کہ تہاڈی ہے؟ اس لانتی نے اگوں اے گل ڈائی تے رب سونے فرمایا جو ساڈا نبی جسے معاہدہ کیتی بیٹھا تے توڑدا نہیں، لہذا اساں مسلماناں وچ تے کافراں یہودیاں دیاں عورتاں وچ امتیاز کر دینے ہاں، فرق کر دینے ہاں۔ رب سونے قرآن نازل فرمایا، سناواں فرمایا یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ اے حبیب فرما دیو اپنیاں بیویاں نو، پہلے بیویاں و بناتکا اور اپنیاں بیٹیاں نو، و نساء المؤمنین نال مولویاں نو، تے سانو رب سونے راہ دتا بھئی کیویں عمل کرے گی قوم، پہلے گھر دیاں نو پردہ کرا، پھر بیٹیاں نو پردہ کرا، تے پھر باہر والے مسلماناں نو آکھ تے پھر منن گے۔ ہاں جی تے مولوی صاحب دی آپ ہی چلی ہوئے کالج دفتر یا نال بہا کے مولوی صاحب ہوٹل چ لے کے بیٹھے ہون تے اوتھے جناب او بنا کے تے جناب لوکی فوٹواں ویڈیو سٹ دے پے ہون تے انج دیاں دی گل نو کسے مننا۔ فرمایا ونساء المؤمنین، اور مومنوں کی عورتوں سے فرما دیجئے یدنین علیہن من جلابیبہن، آدھے اتے پا لین، آدھے چہرے اتے پلو پا لین، آدھی وڈی چادر دا ایک حصہ تے ایک پلو اپنے چہرے اتے پا لین۔
پردہ کر لین تاکہ نشانی بن جاوے، نشانی بن جاوے۔ من جلابی بہنا، چادر دا ایک پلو او پا لین چہرے اتے تاکہ پتہ لگ جاوے، پہچانیاں جاون۔ ذالک ادنا ان یعرفن فلا یؤذین، فرمایا بیبیاں وچ فرق ہو جاوے، نشانی بن جاوے، پہچان بن جاوے۔ یہودی کہندے نے ساڈیاں تواڈیاں وچ فرق نہیں نظر آوندا، لہذا فرق بنا دتا گیا وے۔ اج تو بعد جڑی پردہ کر کے نکلے گی او مسلمان عورت ہوے گی، اور جڑی بے پردہ نکلے گی او یہودیاں چوڑیاں کافراں دی ہوے۔ ہائے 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 ہائے، او جاگ دے پیو سائیوں، او مسلمانوں رسول دی آمد تے خوش ہونے والے ہو، کوئی گل سمجھ آ رہی ہے؟ ہاں ہاں ہاں، زندہ باد، رب کریم تو سلامت رکھے۔ ادھر دیکھنا میرے بھائی، ذرا بات کو سمجھنا، بسم اللہ، اللہ تعالی سلامت رکھے۔ ادھر بات کو سمجھنا میرے بھائی، رب نے نشانی تے پہچان بنا دیتی بیبیاں دی، مومنات عورتاں دی، رسول اللہ دی نسبت رکھن والیاں بیبیاں دی، کیا کہ او پردہ پا کے نکلن۔ ہن توجہ میرے ال رکھیو، گل اپنے اختتام نو تے موضوع اپنے نتیجے ول آ رہا جے۔ میں تمہیں دسیا سی بھی 3-4 گھنٹے دا موضوع تمہیں مختصر کر کے سناونا ہے تاکہ تواڈے دل وچ نقش ہو جاوے۔ ادھر ویکھنا سنگیو، ہن او ہوئی یہود پہلے بے ایمان جڑے بہانے مار دے سن، جس لے مسلمان عورتاں نے کیتا پردہ تے ہن انہاں نو پیڑ پین لگ پئی۔ ہن ادھر تکیا جے، اج دے حکمران تانوں کہندے نے میثاق مدینہ، میثاق مدینہ، اور اس کو دلیل بناتے ہوئے تم یہ کرو کہ یہودیوں سے تعلق بناؤ، ان کے ساتھ تعلق ہموار کرو، کاروبار کرو، نظام چلاؤ۔ اے گل کہندے نے، ذرا توجہ رکھنا میرے ال تاکہ تانوں سمجھ آوے۔ سید الانبیاء پاک معاہدہ کیتا ضرور سی لیکن توڑیا کنے سی؟ ہن اے گل آن لگی جے او والی۔ امام ابن ہشام نے لکھیا، امام ابن کثیر نے لکھیا، علاوہ دی محدثین امام نے گل نو نقل کیتا ہے۔ سید الانبیاء علیہ التحیۃ والثناء سرکار، اور ایک گل بخاری مسلم نے بھی نقل کیتی ہے۔ توجہ میرے ال، کیا ایک بی بی جدا شوہر ٹر گیا سی، کسے پاسے ٹر گیا سی، گھر دے وچ ضرورت دا سامان دے کے گیا سی لیکن سامان مک گیا، مرد واپس نہیں آیا۔ بی بی سوچیا چلو او دے آن تک میں اپنا زیور ویچ کے سامان خرید کے اپنا انتظام کر لینی ہاں۔ جدوں اے ارادہ کیتا ہن اس ویلے بی بی محترمہ انہاں زیور اتاریا تے ہن گھروں نکلن تو پہلے انہاں چکی چادر تے چہرے تے پلو پا کے تر پئی نکلی ہے، مجبوری نال، ضرورت دی وجہ تو اضطرابی حالت ہے۔ اگر کھانا پینے دا انتظام نہ کیتا موت واقع ہو سکتی ہے، لہذا اضطرابی حالت وچ گھروں نکلی ہے لیکن پردے دے نال نکلی ہے۔ جدوں پردے دی حالت وچ نکلی ہن ٹرلی مدینے دے یہودی سنیارے کولے آ گئی، جڑا سونا خریددا سی اودے کولے آ گئی۔ انہوں آن کے بی بی کہن لگی اے میرا زیور رکھ تے مینوں پیسے دے دے۔ او ٹریا یہودی جناب لیا تے نال ہی کہن لگیا، بی بی نالے سونا پہ تولدا ہے سنیارا اپنی تکڑی نالے پوچھدا ہے پیا بی بی کیویں اج کل تسی پردے پا لینے، اپنے چہرے چھپا لینے، پہلے تے چہرے نہیں سو چھپاندیاں ہن کیوں چھپا لینے؟ اس ویلے بی بی جواب دیندی ہے تینوں پوچھن دی لوڑ کوئی نہیں، ساڈے پاک رب نے آیت نازل فرمائی، محمد پاک دی شریعت نے سانو پردہ چا کرایا۔ بے ایمان دے ڈھڈ وچ سول پے گیا، کہن لگیا اچھا بی بی میں زیور لے لیا، پیسے لے کے آنا تے تینوں دے دینا۔ لہذا اٹھیا سامنے والے دروازے وچوں نکلیا تے پچھلے دروازے والوں واپس آن کے او بیٹھی سی بی بی جس تھان تے جڑے پتھر تے جڑی شے تے بیٹھن دی جگہ بنائی سی او دے نال آن کے اس نے پکڑی چادر۔ ہن دو روایتاں نے، ایک روایت دے مطابق او بی بی جڑی چادر تیڑ بننی سی
اس چادر نو بنیا ہے تے دوسری دے وچ اے آ کہ او پردے والی چادر اس نو آن کے بن چھوڑیا وے جسے بنیا اتوں دی واپس پلٹ کے آیا تے آن پیسے دیتے تے بی بی نو رخصت کیتا ہن بی بی جسے اٹھی تے دھیان او دے وچ تے اے ہوئی ہے سی کہ میں پردے دار ہاں پردے نال آئی ہاں چادر وچ ولٹیج کے لہذا ان جی اٹھ کے با عزت طریقے نال جدوں چلن لگی اے بے دھیانی نال جدوں پچھوں کپڑے نو کھچ وجی او سڑے بی بی دی چادر کھچیج گئی بھاویں پردے والی تے بھاویں سطر والی جیڑی چادر بھی کھچی جی او بی بی دی بے اختیار چیخ نکل گئی ہن اگوں بازار دے وچ پاک نبی دا یار کوئی صحابی جاندا سی کوئی مومن جاندا سی او دی نظر پئی آواز سنی دوڑیا تے دوڑ کے آیا فرمایا بی بی خیر اگوں بی بی کہن لگی یہودی میرے نال اے دھوکا کیتا ہے تے میری چادر اتر گئی میرا پردہ ہٹ گیا ہے میری چادر اتر گئی ہے پاک نبی دا یار او غیرت دا خزانہ سی اونے کھچی تلوار یہودی دا سر لا چھڑیا ہے ہائے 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 او مسلمانوں ایمانداری سے بتانا یار مجھے وہ ایک طرف تو وہ صحابی ہے جس کی اپنی کوئی خونی رشتہ دار بھی نہیں کوئی نکاح کا رشتہ بھی اس کے ساتھ نہیں رکھتی ہے صرف ایمان کا رشتہ رکھنے والی بی بی اس کا پردہ اتارے یہودی تو صحابی یہودی کا سر تن سے جدا کر دے اور میں پوچھتا ہوں وہ تو تھے رسول کے امتی اور ہم کس کے پیروکار بن گئے جو اپنی بیٹیوں کو خود آج ننگوں جیسے لباس پہنوا کے بے پردہ کر کے سکول تک کالج تک یونیورسٹی سے دفتر تک اور دفتر سے گھر تک ہم نے جو بھیج دیا ہے ہم نے کس کی پیروکاری کی وہ صحابہ تو رسول کے امتی اور پیروکار تھے آج ہم کس کے امتی اور پیروکار بن کے بیٹھ گئے علندر اقبال فرماؤ میں رگوں میں وہ لہو باقی نہیں ہے وہ دل وہ آرزو باقی نہیں ہے نمازوں روزوں قربانیوں حج یہ سب باقی ہے تو باقی نہیں ہے زندہ باد ہائے ہائے یہ تو وہی بزرگ نے جنہاں بزرگاں نے اے اعلی سبق ایس صدی وچ آن کے قوم نو پڑھایا ہاں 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 جیندے بیٹھے ہو او سنگیو آج میں اتھے علی پور شریف دے نال پرے وچ شریف ہے اتھے بیان سی تین جی وہ نام مراد مولی تے پیر جڑے سن تے مینوں سوال بھیج دیتا پرچی اتنے جی یزید کے متعلق کیا عقیدہ رکھنا چاہیے اور آپ کیا رکھتے ہیں میں کیا سائیں میں پہلے یہودی تے پھیرا عالم یزید دی گل بعد وچ کرنا میں کیا جڑے یہودی نو تسی اپنا جس لے تساں پیروکار بنے ہو تے اپنا مرشد تے راہبر بنا لیا جس یہودی نو میں پہلے او دے اوتے رگڑا پھیر لواں پھر یزید دی واری بھی آ جاندی ہے یہودی دے مقابلے وچ یزید کی ہے ایڈی کبلا او پوری یہودیت دا نظام تعلیم تہذیب ہر شے دے وچ غرق ہو گئے جے تے حال نفرت یزید نال کھوتی ہے میں کہ حوصلہ کر تھوڑا جہا مینوں آ لین دے تھوڑا جہا تے حوصلہ رکھ جتھے یہودیت ساری پچ گئی ہے اوتھے یزیدیت ہی اڑی پئی ہے صدقے تیری ایڈی پون چھان کرن والی
تیری انگی تو وہ ساڈے ال پنجابی وچ کہندے نے چھاننی نو انگی ہاں تیری چھاننی تو صدقے جاواں پورا کفر جدے وچوں لنگ گیا ہے تے بس یزیدیت اڑی کھڑوتی ہے پیچھے یہ ہوئی حال ہے قوم دا وہ جویں میں اگے گل کیتی ہے بھئی کوک اڑ گئی ہے تے جمہوری نظام نہیں اڑیا کوک دے خلاف فتوی ہے باقی چیزاں کھان پین والیاں دے خلاف فتوی ہے تے کتے فتوی نہیں مولی دیتا میں کہ سائیں یزید اڑ گیا ہے تے یہودی بچ گیا ہے خیر تے ہے تھوڑا حوصلہ رکھ ادھر تکیا جو پاک نبی دے یار ماری تلوار تے سر لا دیتا غیرت کے نام پر پہلا قتل جو کیا تھا وہ رسول اللہ کے اس غلام نے کیا تھا آج کہتے ہیں نا غیرت کے نام پر قتل نہیں ہونا چاہیے غیرت کے نام پر قتل نہیں تو میں آکھا کیوں دلیاں دے نام تے قتل ہونا چاہیے بغیرتی دے نام تے قتل ہونا چاہیے بے ایمانا اوے ادھر دیکھو ذرا بات کو سننا سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم جب ان کے دین سے یہودیوں نے انکار کیا فرمایا تم میرے مدینے میں رہ سکتے ہو لیکن جب مسلمان کی عزت پر حملہ کیا رسول نے فرمایا اب میں انہیں مدینے میں نہیں رہنے دوں گا کیوں اوے اگر کوئی ساڈے دین دا انکار کرے وہ ساڈے نال ماحول وچ رہ سکدا ہے لیکن ساڈی عزت تے حملہ کرے وہ ساڈے نال ساڈے شہر وچ تے ماحول وچ نہیں رہ سکدا اسلام میں عزت کتنا قیمتی ہے یہ سید عالم پاک نے بتا دیا جدوں انہاں ویکھیا یہودیاں نے انہاں پکڑیا تے اس صحابی پاک نو شہید کر دتا جدوں خبر حضور کولے پہنچی فرمایا میں یہودیاں نو مدینے نہیں رہن دینا اس ویلے ابن ابی منافق اٹھیا تے او آن کے کہن لگیا محمد پاک انہاں نال ساڈے کاروبار سانجے نے منافقاں دا سردار کی کہن لگے ساڈے سائیں انہاں نال کاروبار سانجھے نے انہاں نو اسی نہیں نکلن دینا آپ نے چہرہ شریف پھیر لیا پھر اگوں ہو کے آخر انج گریبان تک ہاتھ پہنچا کے کہن لگیا میں کہنا میں مدینے ہو انہاں نو نہیں جان دینا حضور فرمایا تم مدینے دی گل کرنا اسی حجاز دے علاقے چ نہیں رہن دینا ہون منافقاں دا سردار اے گل کر کے تے اج والے جڑے منافقاں دے سردار نے تے ساڈے حکمران نے بھاویں کوئی گنجے زرداری تے بھاویں عمران نے بھاویں کوئی جرنیل تے کرنیل تے بھاویں بوٹا والے جوان نے ان سارے منافقاں دے سرداراں دی گل کھل کے سامنے آ گئی جڑے کہندے نے ساڈے کاروبار سانجے تے ساڈے معاملات تے لین دین او بے ایمانو تانوں رسول اللہ دی امت دی لٹ دی عزت نظر نہیں آئی رسول دے امتی قتل ہوندے نظر نہیں آئے تانوں پاک نبی دے امتیاں دے اے بدحالی نظر نہیں تانوں اپنے کاروباراں دی پئی ادھر دیکھنا ذرا گل نو مکاؤن لگیا ہون پاک نبی سرور صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ارادہ فرما لیا اے او بنیاد سی جدی وجہ نال یہودیاں دے خلاف حضور ارادہ فرمایا تے رب سونے فرمایا حبیب انہاں نال کر جہاد تے حضور جہاد واسطے صحابہ نو جسے بلایا تے پوچھیا صحابہ تیار ہو گئے یہودیاں مکر کیتا بے سلوں دے چکر وچ آپاں دعوت کرنے ہاں تے بلا کے تے حضور دے اوتوں الیاذ باللہ تعالی پتھر گرا کے او دیوار تو پتھر گراواں گے حضور تھلے آن کے شہید ہو جان گے حضور نو شہید کرن دی سازش کیتی یہودیاں نے رب وحی بھیجی فرمایا حبیب انہاں دی ہن دعوت تے نہیں جانا اپنے یاراں دے نال جہاد تے جانا ہے
اے یہودیاں نے مسلم دی عزت پردے دے اوتے حملہ کیتا تے رب سونے تے او دے پاک رسول نے یہودیاں نو مدینیوں کڈیا ایسی او بنیاد جدی وجہ نال ہن یاد رکھو او معاہدہ کرنے والے تو رسول تھے لیکن معاہدہ توڑنے والے یہود تھے اور مجھے بتاؤ جن یہودیوں نے تمہارے رسول کے ساتھ معاہدہ وفا نہیں کیا وہ اس رسول کے امتیوں کے ساتھ وفا کیسے کریں گے؟ آج اسرائیل کو تسلیم کروانے کے لیے تمہارے حکمران سر چوٹی کا زور لگا رہے ہیں، پاؤں کا زور لگا رہے ہیں تاکہ یہ مان جائے ہماری عوام، اور جو عقل والا دانا مسلمان ہوگا جو یہ جانتا ہوگا کہ ہمارے رسول صلی اللہ تعالی علیہ وسلم نے جب حضرت زید بن ارقم کو فرمایا اور ان کی بولی لکھنا پڑھنا سیکھ کے آؤ، ان پر مجھے اعتماد نہیں، یہ بے ایمان دھوکے باز ہیں اور رسول نے ان پر اعتماد نہیں کیا، یہ آج کا حکمران سور کیسے اعتماد کر سکتا ہے؟ مسلمانوں تسی نہیں اعتماد کرنا انہاں تے، جے اعتماد کرو گے تے پھر مارے جاؤ گے، مار کھاؤ گے۔ یاد رکھنا اور یہ مت سوچنا کہ یہودی کوئی تمہارے ساتھ رعایت کا معاملہ کرے گا، اتھے واری واری سب دی واری بھائی، پہلے عراق کٹی جائے، افغان کٹی جائے، شام کٹی جائے، مصر کٹی جائے، فلسطین کٹی جائے، تیرا کی خیال ہے صرف پاکستان ہی بچیا راسی؟ نا، باری باری سب کی باری۔ کسی آستے بھی معافی نہیں، یہودی دشمن صرف اودا حربہ کیے، اور پہلے جب سلطنت اسلامیہ تھی، سلطنت مغلیہ تھی، یہ دو حکومتیں تھیں بڑی پوری دنیا میں، اور دنیا اسلام دو حکومتیں کے نیچے چل رہا تھا، لیکن انہاں کی کیتا 55 وکھرے وکھرے ملک بنا کے تے انہاں نو ٹکڑیاں وچ کٹ کے انہاں دی دولت مال طاقت انہاں دی ونڈ کے تے انہاں نو وکھو وکھ کیتا ہے۔ ہن ہر کوئی اپنے منافع جات واسطے معاہدے کردا ہے، جویں سعودیہ تے پاکستان دا کوئی دفاعی معاہدہ ہویا ہے، وہ انج دے معاہدے اپنے نفع واسطے کردے نے، لیکن او نفع کدے واسطے؟ آپس وچ لڑن واسطے۔ یہودی دے خلاف معاہدہ نہیں، اوتھے تے دوویں اتفاق کرن چلے نے، یہ خلاف کدے؟ آپس وچ مسلماناں دے۔ کیوں؟ کیونکہ ایران چاہندا ہے کہ میں حرمین تے قبضہ کر لواں، ترکی دا پہلے اے علاقہ مقبوضہ سی، ہن او بھی آزاد ہو گیا، اپنے معاہدے 100 سالہ تو آزاد ہو گیا کہ میں اپنے مقبوضہ جات واپس لے سکنا، لہذا اے او دے واسطے معاہدے کیتے جا رہے ہیں تاکہ پاکستان، کیونکہ یہ بھی تو یہودیوں کا غلام ملک بنا ہوا ہے، اور ادھر سعودی وہ بھی یہودیوں کے پروردہ اور پالے ہوئے ہیں، لہذا انہاں نو اکٹھا کیتا ہے تاکہ کدھر اسلام واسطے کوئی سر نہ چک لے۔ ساڈے سنگی نے پچھلے دن اپنا مکے شریف دے وچوں میرے ال اوتھے ڈرائیوری وغیرہ کردے نے، ٹرک ڈرائیوری، تے اوتھے او دے اپنا ٹرک دے نا اوتھے اللہ تعالی دا نام مبارک جویں لوگ برکت واسطے لکھ لیندے نے بھی چلو اللہ تعالی دی نام دی برکت رہے گی، ہن او لکھیا سی تے او مینوں کر کے دسے پیا، او آندا استاد جی اے ویکھو میرا انہاں چلان کٹ دتا ہے پتہ نہیں کنے ریال دا، او چلان کٹ دتا ہے صرف اس وجہ تو بھئی اے ٹرک دے اوتے رب دا نام کیوں لکھیا ہے؟ یہ تو تمہارے سعودیہ کا حال ہے، پاکستان دا حال تے آپ ہی تمہیں پتہ ہونا ہے۔ پھر ہائے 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 ہائے، جس جڑے قوم دا یہ حال ہو جاوے، وہی سعودیہ والے آج اپنے ملک میں چکلے کھول رہے ہیں، بتوں کے جناب مندر بنوا رہے ہیں، اس طرح کی اور پتہ نہیں بے شمار چیزیں وہ کر چکے ہیں اور کر رہے ہیں، کنجرانوں ساد کے تے انہاں دے ڈانس تے مجرے کروا کے حرمین طیبین دی زمیناں دی بے حرمتی کروا رہے نے۔ تہاڈا کی خیال ہے اے کوئی اسلام دا بھلا کرن گے؟ نا، جتنی دیر تک اے یہودی دے ٹٹو تے غلام نے اونی دیر اسلام دا بھلا
نہیں ہو سکدا، اسلام دا بھلا نہیں ہو سکدا. ہائے ہائے ہائے، اسلام دا بھلا صرف او فقیر کر سکدا ہے جڑا مسلمان قوم نو ایمان دا، غیرت دا، کفر مخالفت دا تے کلام اللہ دے ادب دا سبق دے گا. ہن او ہوئی تانوں دوبارہ زندہ کر سکدا ہے تے اس دی برکت دے نال ہی قوم مسلمین زندہ ہو سکدی ہے. سمجھ آئی گل دی؟ لہذا اگر دوبارہ اپنی حیات اسلامی چاہتے ہو تو ان فقیروں کے ساتھ لگ جاؤ، ان فقیروں سے برکت حاصل کرو اور ان کے بتائے ہوئے راستے پر چلتے ہوئے دین اسلام کے پیروکار بن جاؤ، تابعدار بن جاؤ رسول عربی کے. انشاءاللہ تعالی کامیابی ہی کامیابی ہوگی. ہاں مت آئے سمجھو بھئی انہیں تھے نمازاں پڑھن نال کم چل سی یا صرف روزے رکھن نال کم چل سی. وہ یہ عبادات ہیں، ان کو کرنا تو ضروری ہے لیکن اتھے نال غیرت بھی کرنی پینی ہے. اتھے غیرت بھی کرنی پینی ہے تے تاں گزارا ہونا ہے، کیونکہ بغیرت کدی جت دے نہیں ہوندے، ہمیشہ جت غیرت منداں دی ہی ہوندی ہے. کدے ویکھیا جی کسے خسرے نے جنگ لڑی ہوئے تے پھر جت گیا ہوئے؟ یہ نہیں جت دے، فکر نہ کرو، انہاں دے جتن دی امید بھی نہ رکھنا. یہ صرف ٹوپی ڈرامہ تانوں ہر سال 2 سال بعد بھی کھا چھڑدے نے. کوئی کدے فلانیاں دے تیارے ڈیگ دیتے تے فلانیاں دے انج کر دیتا تے فلانیاں دا، یہ نہیں جیت سکتے. جڑے آدھی قوم تے ظلم کرن، آدھی قوم نو لٹ کے کھاون، آدھی قوم دیاں عزتاں برباد کرن، آدھی قوم دے ایمان برباد کرن، یہ جت سکدے نے؟ انہاں نو کہہ نظر آئی میں منہ کرن خامری کالے پاسے. او ایک نے آکھیا سی پسلوٹلی نہ ہٹ تے پیا ہی اوتھے چھتر کھاندا جیل وچ، اگلا چاں تے ماریا وچ پیا ہی ہن. انج ہو جاندی ہے اگلے نال. لہذا یہ ذہن وچ رکھ لینا، کبھی اس طرح دے لوگ جڑے اپنے دین دی غیرت نہ رکھن، اپنی عزت دی غیرت نہ رکھن، اپنے اسلام دا عمل نہ کرن، رسول دی تابعداری نہ کرن، او کبھی بھی غالب صرف اوہی هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ. فرمایا او ذات پروردگار دی جس اپنا رسول بھیجیا ہے ہدایت اور دین حق دے نال، اس نے غالب کرنا ہے ہر دین دے اوتے دین اسلام نو. اور جب اسلام غالب آئے گا تو پھر ہی مسلمان غالب آئے گا. لیکن جب تم اسلام کو ہی مٹانے کا کام کرتے ہو پھر غالب نہیں آ سکتے کبھی بھی. غلبہ اسلام نال ہے، اسلام تے چلو گے تے غالب ہوو گے. لہذا میرے سونیو ایک گل ذہن وچ بٹھا لو. ہن ادھر تکو ذرا تے گل نو مکائیے. پاک نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم آپ سرکار تو یہودیاں نے انج دوری اختیار کیتی تے عداوت تے بغض رکھیا آپ دے نال. تہاڈا کی خیال ہے جے پاک نبی نال انہاں بغض عداوت رکھیا تے اس نبی دی امت دے نال کوئی محبت کرن گے؟ نہیں. تہاڈا کی خیال ہے غزہ دے لوگاں نو صرف زمین واسطے کٹ مار کے کڈ دے پے نے تاکہ اے زمین ساڈے قبضے چ آ جاوے؟ تے پھر عراق والے نو کیوں کٹیا سی؟ شام والے نو کیوں کٹیا سی؟ مصر والے نو کیوں کٹیا سی؟ افغانیاں نو کیوں کٹیا سی؟ او میرے بھائی، جو یہودی نظام کے نیچے نہیں آتا، یہودی احکام کے نیچے نہیں آتا، وہ اس کو مارتے ہیں. ہن ایک پاسوں ہے خدا رسول دا حکم، ایک پاسوں ہے یہودی دا حکم. وہ آکھدے نے خدا رسول دے حکم دے مقابلے وچ ساڈی من، جے ساڈی نہیں منے گا تے ماراں گے کٹاں گے، تے جے ساڈی من جاویں تو پھر ٹھیک ہے آ جاؤ، پھر تو آپ ہمارے جیسے ہی ہو گئے. کی مطلب ہے؟ تو اسی بھی جہنمی، تسی بھی جہنمی، اسی بھی رب رسول دے دشمن، تسی بھی آ جاؤ ساڈے یار بنو تے انہاں دے دشمن. اس واسطے یہودی سر توڑ کوشش کردا ہے پیا
ادھر تکنا ذرا، جنہ سید الانبیاء دے نال وفا نہیں کیتی، اج مینوں یہ نہیں سمجھ آئی بھی اج او قوم دیاں دھیاں نو کینسر تو بچاون واسطے ویکسین کیوں لاندے پھردے؟ کدی پولیو دے قطرے پیا کے تے پولیو تو بچاندے نے بھائی تاکہ صحت مند ہون۔ تہاڈا کی خیال ہے او حضور دی امت نو صحت مند کرنا چاہندے نے؟ اج جو کینسر دے نام تے ویکسین لاونا چاہندے نے، تہاڈا کی خیال ہے؟ یہ ویکسین کینسر تو بچاون واسطے لاؤندے پئے نے تاکہ پاکستان کی کوئی بھی بیٹی بیمار نہ ہو، تاکہ حضور دی امت مضبوط ہوے۔ دو ہی صورتیں ہیں، اگر امت میں مومنین ہیں تو پھر وہ چاہتے ہیں کہ ان کی نسل کشی کی جائے جیسے غزہ والوں کی نسل کشی کی ہے، انہاں دی بھی نسل گھٹاؤ تو مکاؤ تاکہ ساڈے مقابلے وچ آن جوگے نہ رہن۔ اور اگر یہاں پر منافقین ہیں، ان کے نوکر اور غلام اور ٹٹو ہیں، تو پھر وہ یہ ارادہ کر سکتے ہیں کہ ہماری غلامی کے لیے یہ صحت مند رہے۔ اب میں اقرار الحسن جیسے جو بیٹھے ہوئے ہیں ان کے نمائندے بن کے ویکسین کی حق میں بولنے والے، میں ان سے سوال کرتا ہوں کہ تمہارے پاکستان میں رہنے والے کون ہیں؟ اور ایک پاسوں کسی ڈرامے باز پیر دے خلاف بول کے تو مشہور ہونا ہے اترا، تے دوسرے پاسوں یہودیاں دے منصوبیاں دی حفاظت کرنے واسطے بولنا ہے۔ اگر حق بولنا نو آخدے نے تے اے حق بولن ہے۔ ہن مینوں جواب دے کہ اگر تو پاکستان میں پاکستانی یہ بنا رہے ہیں آپ یہودیوں کی خدمت کے لیے، تو پھر تو وہ ان کو صحت مند رکھنے کے لیے ضرور دوائی بھیجیں گے تاکہ ہماری نوکری ٹھیک سے کر سکیں۔ لیکن اگر رہتے ہیں یہاں رسول کے امتی، تو جن کے رسول سے وفاداری یہودی نے نہیں کی، انگریز عیسائی کافر نے نہیں کی، اس کی امت سے یہ وفاداری اور بھلائی اور خیر ہے۔ لیکن تواڈے میڈیا سوشل میڈیا نو بنایا یہودی نے، تانوں بٹھایا یہودی نے، تے اج تساں ڈرامے بازیاں کرو ساڈے نال کہ اساں کوئی بڑے حق گو ہاں تے بڑے فلانے سیانے ہاں۔ اسی بوتھے ویکھے نے تے اے بازو آزمائے ہوئے نے۔ وہ پیر شوف بھی بنایا ہویا تواڈیاں ایجنسیاں دا سی تاکہ پیراں نو بدنام کیتا جاوے۔ انج دے کئی مولوی اگلیاں تیار کیتے تاکہ مولویاں نو بدنام کیتا جاوے، تے تیرے ارگیاں نو اگلے پیچھے چھوڑ دے نے اشارہ دے کے شاباشی پے جا، تاکہ باقی مولوی تے پیر بھی انج بدنام ہون۔ اور ظالمہ تم انہاں دے منصوبیاں دے حق وچ بولنا ہے۔ توجہ میرے ال، ایسے بے ایمانوں کی آوازوں پر کبھی کان مت دھرنا۔ اگر تم رسول کے امتی ہو تو یہ ذہن میں بٹھا لو، جب تمہارے رسول کے ساتھ کسی یہودی عیسائی نے وفا نہیں کی، کسی غیر مسلم اور کافر نے وفا نہیں کی، تو تمہارے ساتھ بھی کوئی خیر خواہی اور بھلائی کا وہ ارادہ نہیں رکھتا۔ سانو نہیں پتا کہ وہ کینسر تو بچاؤ والا ہے کہ نہیں، لیکن سانو یہ پتا ہے کہ سانو قرآن و حدیث جڑا سبق دیندا ہے، اور ساڈے ائمہ تے فقہا دا فتوی ہے کہ کافر حکیم تے طبیب کو علاج نہ کراونا۔ اج کہندے نے جی تسی فلانیاں دوائیاں تے ساریاں دوائیاں ہی کھاون ڈے جے تے کھا کے مرن بھی تے ڈے جے، انہاں دیاں دوائیاں کھا کے تے تباہی بھی تے لائی بیٹھے جے۔ اوہی حکیم طبیب اسلام والے ہوندے تے انہاں نے کتنا بھلا کرنا سی، لیکن افسوس جدوں انہاں دیاں علاج کراون تے لگے جے تے ایک مرض دا علاج ہوندا ہے نال 8 مرضاں ہور لگ جاندیاں نے۔ سمجھ نہیں آئی بات کی؟ او میرے بھائی یہ سب دھوکہ ہے، یہ سب فراڈ ہے جو امت کے ساتھ کیا جا رہا ہے۔ ورنہ مجھے بتاؤ، جب وہ مرض سے بچانے والی ویکسین لگائی جائے تو اتنی بیٹیاں ہسپتالوں میں، سکولوں سے ہسپتالوں میں کیسے منتقل ہو گئیں بیمار ہو کے؟ ہوئے
وہ خود ایک آواز بھری ہے کسی عورت دی تے وہ خود اے کچھ پلاون والی ہے تے وہ دوسری نو پیغام دیندی پئی آ بھئی اے اللہ تساں ویکسین نہیں پیونی کیونکہ کینسر تو بچان والی نہیں بلکہ عورتاں نو بانجھ کرن والی ویکسین ہے. وہ بڑے زمانے دا تانوں راغب کرن ڈے نے بھی بچے دو ہی اچھے ہن جڑے سکولی سن جڑے پیور نسل اونج دی بن گئی غلاماں دی ٹٹواں دی انہاں تے آکھیا بچے دو ہی اچھے لیکن اے جٹ تے اے سادے مسلمان تے اے سادی عوام اے منن نہیں سنڈے. اگلے آکھیا بھی ٹھیک ہے اگر تسی نہیں مننا تے پھر رولا ہی کوئی نہیں پھر تواڈے نال دوسرا حربہ ورت لینے آ. ورنہ ایمانداری سے بتانا ہو جب پاکستان میں سیلاب آیا ہوا ہے تو سیلاب کی اس کیفیت میں سیلاب زدگان کی امداد کرنی چاہیے تھی یا عورتوں کو انجیکشن لگانے چاہیے تھے؟ اور پورا پاکستان ڈوبیا پیا تے اگلیاں نو فکر پئی ہے قوم دیاں دھیاں نو انجیکشن لاؤ متا کینسر نہ ہو جاوے. نا مراد آ جے کینسر نال بھی تے موت ہے تے ڈوب کے بھی موت ہے. جڑے ڈوب کے فوت ہو گئے انہاں دا دھیان کرنا انہاں دے ورثاء دا دھیان کر جنہاں دے مکان لڑ گئے تباہ ہو گئے برباد ہو گئے خیمیاں وچ جین تے مجبور نے انہاں دا خیال تے کردا نہیں. تے خیال کنہاں دا آیا ہے؟ قوم دیاں دھیاں جڑیاں سکولے چلیاں نے انہاں دا خیال ہے مت انہاں نو کینسر نہ ہو جاوے. او انہاں نو کینسر پتہ نہیں ہوے گا کہ نہیں ہوے گا کدوں ہوے گا. تے 95 صحیح نے تے 5% چلو بیمار ہون گیاں نا. یہ 5% بچاؤن دی فکر کیوں لگ گئی ہے؟ تے جڑا ایسے لے تقریباً 35 تو 40% پاکستان دا علاقہ ڈوب گیا ہے تے پاکستانی بے روزگار ہو گئے نے بے گھر تے بے ساز و سامان ہو گئے نے. انہاں دی فکر کسے کیوں نہیں کیتی؟ تو راہ لاؤندے نے آخدے نے گوگل پہ سرچ کر لیں آپ کو معلوم ہو جائے گا یہ اتنے ملکوں میں پلایا جا رہا ہے. میں کہا ٹھیک ہے تے اے جڑا منصوبہ بندی ہے اے دس بھی یہ کتنے ملکاں وچ کیتی جا رہی ہے؟ اے بھی تے اونے ہی ملکاں وچ کیتی جا رہی ہے جنہاں وچ ویکسین پلائی جا رہی ہے. کوئی لندن برطانیہ والے نے منصوبہ بندی نہیں کیتی امریکہ والے نے نہیں کیتی. وہ جو منصوبہ بندی وہ خود کرتے ہیں وہی تو یہاں پر کر رہے ہیں. بس مسئلہ یہ ہے کہ واری آخر تے پاکستان دی آئی ہے یا پہلے آ گئی ہے ہن اے خدا جانے. لہذا میرے بھائیوں باتوں پہ کان بھرنا بس. اپنے بیٹوں اور بیٹیوں کے محافظ ان کی عزتوں کے اور جانوں کے صرف آپ ہی ہیں جو والدین ہیں. نہ آپ کی حکومت آپ کی محافظ ہے اور نہ اقوام متحدہ کا وہ سپر پاور یہودی وہ آپ کا محافظ ہے اور نہ ہی کوئی دوسرا تیسرا کافر آپ کا محافظ ہو سکتا ہے. آپ کو بچانے کی ذمہ داری وہ اللہ تعالی جل شانہ کی ذات پر منحصر ہے اور آپ کی ہدایت اور رہبری کی ذمہ داری وہ رسول اکرم کے دین اور رسول کے وارثوں کے ذمہ کرم پر ہے. لہذا حضور کے سچے وارث مفکر اسلام چشتی صاحب اور سیدی خواجہ محبوب فرید لجپال جیسے ان بزرگوں اور ان اکابر امت جو اس وقت موجود ہیں ان کی پیروکاری میں لگ جاؤ. انشاءاللہ تعالی ہدایت اور رہبری بھی ملے گی اور مولا تعالی کے فضل و کرم سے آپ کی عزتیں بھی محفوظ ہوں گی اور آپ کی جانیں اور ایمان بھی محفوظ ہوگا. اللہ تبارک و تعالی جل شانہ اپنے حبیب پاک دا صدقہ سانو یہودیاں دے اس شر اور فتنے تو محفوظ فرماوے. ہر فتنے تو محفوظ فرما کے صرف پاک نبی دی امت وچ رکھے اور تابعداری دی توفیق عطا فرماوے. آمین بجاہ النبی الامین. وآخر دعوانا